بڑے بڑے مسئلے مولا علی کو پھر حل ہوئے جڑے کسی کو بھی حل نہیں ہوئے. بندے ترے آ گئے اٹھ لئی پھرن 17. مولا علی نو آکھن لگے سانو ونڈ کر دیو. فرمایا کنج ونڈ کرانی؟ انہوں نے کہا جناب 17 اٹھ نے انہاں وچوں ایک دا دے، ایک دا تریجا حصہ ہے، ایک دا 9واں حصہ ہے تے ونڈو انج بھی برابر برابر تقسیم بھی ہون تے اٹھ کوئی ذبح بھی نہ ہوگی. ہن 17 دا جے آدھ بھی کرو تے 8.5 بن دے نے تے پھر جدا تریجا حصہ ہے 17ویں دا تریجا حصہ کڈو تے پھر اٹھ ذبح ہوندا ہے تے جدا 9واں حصہ پھر ذبح ہوئے گا. بڑے بڑے دانشور بیٹھے مولا علی دی بارگاہ آکھن لگے جناب یہ ایک دی گل کر دینے تے کئی ذبح ہون کے تے گل بننی ہے. فرمایا تواڈے چوں کوئی حل کر سکدا؟ انہاں کہا ساڈے وسوں باہر ہے. علی پاک فرمایا کوئی گل نہیں، لاؤ لین وچ 17 اٹھ لین وچ لگ گئے. مولا علی پاک نے فرمایا ایک اٹھ بیت المال چ بھی لے آؤ، ایک اٹھ اپنا بھی نال کھڑا کر دیتا. فرمایا دسو کنے ہو گئے؟ انہاں کہا 18 ہو گئے. فرمایا وہ بیلی جڑا کہندا انہاں چوں آدھے میرا اگے آ جائے، آ گیا. فرمایا 10 18 دا آدھ کنا ہوندا؟ کہندا 9. فرمایا لے جا تو، باقی کنے بچے؟ 9. آپ نے فرمایا جڑا کہندا میرا تریجا حصہ ہے وہ آ جاوے. 10 ہوئے 18 دا تریجا کنا ہوندا؟ کہندا 6 × 18. فرمایا تو 6 لے جا، باقی کنے بچے؟ 3. فرمایا 10 ہوئے جڑا کہندا سی میرا 9واں حصہ ہے، 18 دا 9واں حصہ 9 دونی 18. فرمایا تیرے کنے بنے؟ کہنا میرے 2 بنے. فرمایا 2 تو اپنے لے جا، اپنا اٹھ واپس بیت المال دے اندر جمع فرما دے. اچھی آواز نہ بندے 2 آ گئے علی دی بارگاہ دے اندر. حضور بیلیاں کٹے سفر دے جا رہے سا، میرے کول 5 روٹیاں تے دے کول 3 روٹیاں کٹے کھان بیٹھے تے روٹیاں مکس کر لئیاں. 8 روٹیاں بندے اسی 2 تے بندہ ایک اور بھی آ گیا مہمان، وہ بھی کھان نو بہ گیا، نال دعوت دیتی. انہیں روٹی کھا دی تے خوش ہو کے 8 روپیے دے گیا ہے. فرمایا پھر کہنے لگا حضور روپیے 8 نے. میں کہنا آدھے میرے تے آدھے تیرے. کہنا نہیں میریاں 5 روٹیاں میرے 5، تیریاں 3 روٹیاں تیرے 3. تے علی پاک فرمایا تو 3 لے لے. انہوں نے کہا جناب میرے 4 بن دے نے، میں فیصلہ کرانا ہے. فرمایا جے میرے تو کرانا ہی فیصلہ تے تیرے 3 بھی نہیں بننے. انہوں نے کہا نہیں میں نے مسئلہ سمجھاؤ. فرمایا چل گل سن پھر روٹیاں تیریاں کنیاں؟ کہتا 3. فرمایا ایک روٹی دے 3 ٹکڑے کرو، ایک تو کھانا ہے، ایک انہیں کھادا تے ایک انہیں کھادا. ایک روٹی دے 3 ٹکڑے، 3 بندے جو کھانا لینے. فرمایا 10 تیریاں 3 روٹیاں دے ایک روٹی 3 ٹکڑے کرو، فی روٹی 3 ٹکڑے تے کنے بن گئے؟ انہیں کہا جناب میریاں اگر 3 روٹیاں دے ٹکڑے کیتے جان تے 9 بن دے نے. فرمایا اے دیاں کنیاں روٹیاں؟ کہتا 5. فرمایا اے دیاں 5 روٹیاں دے فی روٹی 3 دے حساب نال ٹکڑے کرو، کنے بن گئے؟ کہنا 5 تے 15. فرمایا ٹوٹل کنے ہو گئے؟ 15 تے 9. کہنا 24. فرمایا کھان والے کتنے؟ کہندا 3. فرمایا تساں 3 برابر برابر کھا دے تے کنے کنے کھا دے؟ انہوں نے کہا جناب پھر 8 میں کھا دے تے 8 نے کھا دے تے 8 نے کھا دے. تے فرمایا کملے آ تیریاں 9 ٹکڑیاں وچوں 8 تے تو کھا گئے ہیں، ایک کو نے کھا ہے. اے دیاں روٹیاں دے 15 ٹکڑے بنے، 8 نے کھا دے 7 نے کھا دے، لہذا 7 دے بن دے نے، تیرا تے بندا ہی ہے.